بات ہے خطیب بے مثال رکھ دائیں تو اپنے دین بچاون کیتے کربل وچ 6 مہینے دا لال رکھ دائیں ایک نعرے دا جواب دیو جی میں اپنے رومنی طبیعت ہے اپنی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ اچھا بولو مل کے بولو سارے بولو نعرہ حیدری سرکار کی آمد منٹھار کی آمد دلدار کی آمد سالار کی آمد ایسا درود پڑھو زہرا دا بابا راضی ہو جاوے سارے پڑھو الصلاۃ شاباش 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 ایک دفعہ کوشش کرو صوبیدار عالم زیب واسطے حاجی نور محمد صاحب واسطے اور جتنا مومن مومنات اس علاقے دے ٹر گئے میں انہاں واسطے دعا کردہ اور انہاں واسطے بھی ایک دفعہ درود شریف پڑھ لو اللہم اور جتنا بزرگ بیٹھے ہو سپاہی صاحب سمیت سارے دی صحت یابی واسطے بھی ایک مرتبہ درود شریف پڑھ لو اللہم صلی علی محمد والا آل محمد واصحاب محمد اجازت ہے جی میں بھائی محبوب سائیں دا بھی شکریہ ادا کرنا اور نقیب صاحب دا سارے حضرات دا اللہ سارے دی آمد قبول و منظور فرماوے الحمدللہ الحمدللہ کفا والصلاة والسلام علی سید الورا شمس الدوحا بدر الدجا صدر الولا نور الہدا فکان قاب قوسین او ادنا اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی الکلام الکریم والفرقان الحمید فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ فَإِنَّ مَعَ الْأُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْأُسْرِ يُسْرًا فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب گنہگار ہیں مالک کرم چکر تینو ذات قدیر دا واسطہ ہے گنہگار ہیں مالک کرم چکر تینو ذات قدیر دا واسطائی جنو عرش تے صدقے دیدار کرایو اس بدر منیر دا واسطائی سبحان اللہ بھلا ہوئے اس بدر منیر دا واسطائی جائے ہر دکھ وچ ویر دا ساتھ دیتا اس زینب ہمشیر دا واسطائی علی حیدر پور دے لوگاں تے رحم کر میرا مالکا تینو شبر تے شبیر دا واسطائی سبحان اللہ سبحان اللہ این ہے تے غین کہے نہیں دکھ ڈھیرن تے چین کہے نہیں اس بندے نو بھی پتھر سمجھی جن دل وچ حسین کہے نہیں ابو بکر ہم چکا با عمر در طواف اوست عثمان آب زم زم علی حج اکبر است وہ بشیر بھی وہ نذیر بھی وہ سراج بھی وہ منیر بھی وہ نبیوں کا ہے پیر بھی بلغ العلا بکمالہ وہ آمنہ کا لال بھی کردار بے مثال بھی محبوب ذل جلال بھی کشفت دجا بجمالہی ہے نبیوں کا وہ تاجور وہ رسولوں کا ہے دل بر وہ فرشتوں کا ہے افسر حسنت جمیع خصالہی علم نشرح جس کا سینہ ہے شہر جس کا مدینہ ہے والی وہ خزینہ ہے صلی علیہ
وآلہ سارے مل کے پڑھو اللہم صلی اللہ صلی اللہ صلی اللہ صلی اللہ اللہ صلی اللہ عرب دی زمین فضا رنگین مکہ دا شہر خوشیاں دی لہر سبحان اللہ ربیع الاول دا مہینہ رحمت دا خزینہ عرشہ تو آیا ایک سچا نگینہ 12 ربیع الاول دی رات رحمت دی برسات عرشہ تو آئی سوغات اس سوغات دی کیا بات سبحان اللہ سبحان اللہ میرے نبی دا پاک دادا جناب عبدالمطلب 108 سال دی عمر تقریباً کعبے دا طواف کرندہ کھڑائے اچانک ادو حضور دی آمد ہوئیے تے کعبہ خوشی وچ جھمن پائے گئے بھائی کیا بات ہے تواڈی سبحان اللہ کعبہ جھمن پائے گیا او کعبہ جدے وال ظہر دی نماز اساں پڑھنی ہے منہ کر کے اے او کعبہ ہے جنوں اللہ نے پہلے فرشتیاں دے ذریعے بنوایا وال باب آدم نے بنایا وال ایدی اولاد نے بنایا وال قضی قبیلے بنایا وال مکہ دے شریفہ نے بنایا وال بنو امیہ لے بنوایا ایک کعبہ جھمن لگ گیا حضور دا دادا فرمیندہ ہے کعبہ میری زندگی تیرے نال گزریے آج تک نوی جھمیا خیر تا ہے کعبے وچو آواز آئیے اہلا و سہلا محمد تولد تجوہد تشوہد محمد سنائے ثواب سماعت محمد ایدہ مانا جعفر قریشی کیتا ہے پتہ نہیں کہ نو سمجھ آندہ ہے کہ کوئی نہ کعبہ پہ آدھائے آگئے مصطفیٰ مرحبا مرحبا آگئے مصطفیٰ مرحبا مرحبا جڑا پڑھ سی میں انہوں داد دے سا جڑا نہ پڑھ سی میں انہوں کچھ نہ دے سا آگئے مصطفیٰ مرحبا مرحبا آگئے مصطفیٰ مرحبا مرحبا جڑا انہ دینہ وچی چپ ہے اللہ کرے بول پوے آگئے مصطفیٰ مرحبا مرحبا جیو علی حیدر پورا دے بچوں آنکھ دیوائے جعفر قریشی ملتانی چوایا ہاتے آدھا آگئے مصطفیٰ مرحبا مرحبا آگئے مصطفیٰ مرحبا مرحبا ایک دو بندے چپ کی تھی بیٹھے ہو آگئے مصطفیٰ مرحبا مرحبا اللہ کرے کہ حد کسی دے محتاج نہ ہو میں آگئے مصطفیٰ مرحبا مرحبا آگئے توڑی میں جیکٹی لے لونی ہے آگئے مصطفیٰ مرحبا مرحبا سام سانگا لیا آگئے مصطفیٰ مرحبا مرحبا آگئے مصطفیٰ تسی دعائیں بڑے خوبصورت بندے ہو میرے نال پڑھو گے آگئے مصطفیٰ مرحبا مرحبا خوش ہے عرض و سما مرحبا مرحبا آگئے مصطفیٰ مرحبا کیمرہ مین بھائی جان سب کو ریکارڈ کرو تاکہ تلہ گنگ والوں کو پتہ لگ جائے علی حیدر پورا میں جا کر سیکھو میلاد کیسے منایا جاتا ہے آگئے مصطفیٰ مرحبا بھلا ہوئے آگئے مصطفیٰ مرحبا مرحبا خوش ہے عرض و سما مرحبا مرحبا آگئے مصطفیٰ مرحبا مرحبا اچھا کعبہ آیا میرا پوترا ہے نسات صحیح میرا پوترا کتنی شان والا ہے کعبہ پہ آدھا ہے سیرت آلہ اندی
सूरत आलाउंदी सीरत आलाउंदी सूरत आलाउंदी वद्दुहा वल्लैल इज़ा सजा मा वद्दअक रब्बुक वमा क़ला वलल आखिरतु खैरुल लक मिनल ऊला सीरत आलाइंदी इको न दे इको होर काम कर दे बेटा सीरत आलाइंदी सूरत आलाइंदी सीरत आलाइंदी सूरत आलाइंदी इससे सब तो जुदा मरहबा मरहबा क्या बात है इससे सब तो जुदा मरहबा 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 आ गए मुस्तफा मरहबा मरहबा गंदम दा दाना मट्टी विच वेंदा है फिर रुलदा है फिर धुप लगदी है फिर अल्लाह उन्हों बख्त लांदा है एक दाना जमीन सटदे हैं भाई जान फिर कुछ दिन बाद वो मिट्टी विच आंदा है हल उहदे उत्ते चलदा है पानी उदों लगदा है ज़राई अदवियात नूं लगदियां ते फिर वो सिट्टा बन के वो कीमती होंदा है भला होवे तुहाडा दाना सिट्टा बनदा है मेहनत नाल कदई तुसां सोना बनदा वेखिया होवे तो तुहानूं लग पता जावे सोने नूं सुनार कित्थों कढेंदा है फिर भट्ठी विच सटेंदा है फिर ओदी तार बनांदा है फिर वो किसी दी नक दी जीनत बनदा है किसी दे हत्थां दी जीनत बनदा है किसी दे गले दी जीनत बनदा है पहले भट्ठी विच उन्हों पकना पौंदा है फिर वो किसी दे गले दी जीनत बनदा है तुसा कदई गूगल जड़ा लई बैठे हो वड्डे वड्डे 40-40 हज़ार दे मोबाइल ना तो फायदा चुको जरा लिखो हीरा कैसे बनता है तो पता चलेगा पूरे पहाड़ को खोदना पड़ता है फिर उसमें से कुछ निकलते हैं फिर उनको छांटा जाता है तो फिर हीरा बनता है मैं 3 मिसालां दे दी अनवार मेरा ख्याल है मैं 4 यारां दे नां ते चौथी मिसाल ही दे देवां फिर तुसा कदई शरबत पीवन पवो ना कफ दा मसलन खांसी दा शरबत है ताकत दा शरबत है ते शरबत दे उत्ते ब्रैकेट ते लिखिया होया होंदा है पहले इसे हलाइए पहले इनू हलाओ ते फिर पीवो एदा मतलब है शरबत भी तां सीहत देसी जले उनू हलाया जावे अल्लाह ने भी मेरे नबी नू नबी दे खानदान विच इवें नहीं भेजिया पहले इस खानदान नू हलाया है आजमाया है फिर नबी अता फरमाया मैं सर जाफर कुरैशी बकल्ला में खुद 22 साल सो नबी नबी पिया करदा मैं पहले 10 मुहर्रम दे 10 दिन जितना जोर लाओगे मैं हुसैन दे जिक्र तो इलावा किसी दा करदा ही नहीं भावें कोई नाराज होवे भावें रादी ए ओदा राइट बनदा है ओदे नां दा लंगर है उन्हां दा ही जिक्र होएगा 12 यकम रबीउल अव्वल तू घिन के 12 रबीउल अव्वल तक मौलवी जितना जोर लावन भाई ए पढ़ मैं नहीं पढ़दा मैं आदा ना इन्हां 12 दिनां विच जिक्र सिर्फ होएगा या नबी दा या नबी दे वालिदैन दा ते मेरा दिल है कि अज मैं तुहानू नबी दे वालिदैन दा जिक्र सुनावा और खालिस सुनावा खालिस बाकी मजमे दी कोई परवाह नहीं मजमा 1 होवे मैं फिर भी बोल ले सा 1 लाख होवे मैं फिर भी बोल ले सा 1000 होवे मैं फिर बोल ले सा क्यों मैं मदारी बन के नहीं पढ़ना मैं हजूर दा नौकर बन के पढ़ना है शाबाश जियो मेरा बचड़ा तेरियां हयातियां जी शरबत हलाओ ना ताकि किबला शफा नहीं देंदा अल्लाह ने पहले मेरे नबी दे खानदान नू हलाया है
یہ جڑا چھری دے تلے ہا او کون ہا؟ وہ بھی تا میرے نبی دا دادا ہا نا بھائی بولو، وہ بھی تا نبی دا دادا. پھر جیویں جیویں نبی دا نور آندہ رہ گیا، جنہ کول آندہ رہ گیا اوہی امتحان دے رہ گئے. پھر عبد المطلب پاک نے کیا امتحان دیتا ہے تو انہوں پتہ ہی نہیں ہے. شاید انہاں دے والد پہلے فوت ہو گئے ہن اور ننیال وال مدینے چلے گئے ہن. پھر اتھے مدینے ایک مکے دے بندے نٹھا، او انہاں نو گھن کے آیا. انہاں دا نا ہے شیبہ. شیبہ انہوں آدم جدے سر دے وال تھوڑے جھے قدرتی چٹے ہوئن، اس کو عربی میں شیبہ کہتے ہیں. چنانچہ واپس آئے، پھر عبد المطلب بنے. پھر اللہ نے عبد المطلب نو ازمایا. کس رنگ وچ ازمایا؟ میرے نبی دی آمد تو پہلے اللہ نے خواب دے ذریعہ گا فرمایا عبد المطلب میں زمزم دا کنواں پھر کھولنا چاہنا تے تو ہی کھول. چنانچہ آپ گئے تے مکے دے سردار آکھن لگے اسی کھولیں گے. آپ نے اسی ویلے آکھیا اللہ سائیاں اگر آج میرے کوئی چنگے بلے پتر ہوئے نا تے پھر میں انہاں دا مقابلہ کراں ہا. اللہ چل پھر انج چکر میں منت پیا منگدا مینوں تو 12 پتر عطا فرما. انہاں 12 وچوں جڑا سب تو زیادہ پیارا ہو سی میں تیری راہ وچ ذبح کرساں. تسا دیوبندی بیٹھے ہو، اہل حدیث بیٹھے ہو، لیکن ہون تم میلاد پھسے بیٹھے ہو نا. تسا جا کے تحقیق کر لوائے بھائی میں ہے کہ کوئی نہ. قرآن دی قسم ہے اللہ دے گھر دے متولی دعا چا کیتی اللہ میں نو 12 چا دے میں ایک پیارا پتر تیری راہ وچ انج قربان کرسا جی میں داد ابراہیم قربان. سبحان اللہ. پھر اللہ نے میرے نبی دے داد پاک نو 12 پتر عطا فرمائے. پھر انہاں 12 وچوں ایک او ہا جڑا عرب دا چن ہا. بکھے ویکھے نہ رج ویندے ہن، پیاسے ویکھے نہ بکھ لہ ویندی ہے. میں او دا نا نہیں چاہیا تو جا آنسو آون پہ گئیاں ہیں. یقین فرماؤ او دا نا عبداللہ ہا، بڑا حسین ہا، بڑا جمیل ہا، بڑا صاحب کردار ہا. جڑے ویلے عبد المطلب نو پتہ لگا بھئی ہن 12 ہو گئے تے میں انہوں ذبح کرا. چنانچہ آپ نے اعلان کیتا کہ میں اپنے پتر نو اللہ دی بارگاہ وچ ذبح ان کرساں جی میں میرے دادے کیتا ہا. آپ لے کے آ گئے. عبداللہ دیاں بھیڑی آ گیا انہیں کہ بابا ساڈا ویر ذبح نہ کر. فرمایا نہیں میں ذبح کرساں. چنانچہ اس ویلے تورات دا ایک عالم آیا، انہیں کیا عبد المطلب ان کر دیت دے 10 اٹھ دے پتر بچا لے. آپ نے فرمایا نا 10 اٹھاں دی پرچی پاؤ پھر عبداللہ دا نا بھی لکھو جیدہ نا نکلیا میں انہوں ذبح کرساں. رنگ دیکھو میرے اللہ پاک دے او دے ازمامن ویکھو. 10 پرچیاں اٹھ دیاں ایک عبداللہ دی، 11 پرچیاں زمین تے آیا کرا چاہتا گیا نا نکلیا عبداللہ دا. پھر 10 اٹھ ہور پاتے گئے، پھر عبداللہ دی پرچی 21 پرچہ پاتیاں پھر نہ نکلیا تیرے آنسوان دی قسم ہے عبداللہ دا. پھر 30 اٹھ پھر پرچی پھر نہ نکلیا عبداللہ دا. پھر 40 پرچیاں ایک پرچی عبداللہ پاک دی پھر نہ نکلیا عبداللہ پاک دا. 100 اٹھ قبلہ آئے پھر عبداللہ پاک دا نا آیا تو پھر آپ دا نا نہ آیا، اٹھ دا نا آیا. اسی لیے میرے نبی فرماتے تھے آنا ابن الزبیحین، میں زبیحین کا بیٹا ہوں. سبحان اللہ سبحان اللہ. واہ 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 واہ. اللہ اکبر. سن رہے ہیں؟ شاباش. مہربانی بیٹا مہربانی. ہاتھ بلند کر کے نعرہ حیدری. اللہ کا روز ازل دا فیصلہ ہے، روئے نہ کرو. اللہ بیماری دے ویتا دکھ دے ویتا روئے نہ کرو. اللہ کا فیصلہ ہے. اللہ فرمائے فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. اے محبوب ہمیشہ تنگی کے ساتھ خوشی بھی آئے گی. پہلے تنگی آئے گی پھر آسانی آئے گی. انما العسر یسرا، بے شک پہلے تنگی آئے گی پھر آسانی آئے گی. میرا محبوب گھبراونا نہیں. اللہ اکبر. فإنما العسر یسرا انما العسر یسرا فإذا فرغت فانصب. محبوب جب نماز سے فارغ ہوا کر پھر پیچھے نہ مڑا کر. وإلی ربک فارغب، رب کی بارگاہ میں دعا کیا کر. تو دعا کرتا رہے گا ہم قبول کرتے رہیں گے. سبحان اللہ سبحان اللہ. واہ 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 واہ. میرا خیال ہے موضوع چنگا چھیڑے ہے جی. ہون پھر تقریر ادھا گھنٹہ ہور ود گئی.
عبداللہ پاک دے بابے عبد المطلب این امتحان دیتا. پھر عبداللہ نے کیسا امتحان دیتا؟ اللہ اکبر. یمن تے قبلہ یمن تے شام دے یہودیاں نے خواب ڈٹھا کہ نبوت ہمارے خاندان سے نکل گئی ہے. چنانچہ 40 یہودی گھوڑیاں تے آئے تیر لے کے کمانا گھن کے، کیونکہ لکھا ہوا جو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کا بابا ہے اس کا نام عبداللہ ہے، حسینوں کا حسین ہے. مکے والے اسے دیکھتے ہیں تو دیوانے ہو جاتے ہیں، اور وہ اونٹ چراتا ہے، بابے کے اونٹ چراتا ہے. چنانچہ وہ 40 بندے جناب عبداللہ پاک نو مارن واسطے آئے. پہاڑی علاقہ ہے، تسی سمجھو گے گل نو. او پہاڑ دے کول آئے، آپ اٹھاں دے نال کھڑے ہن. انہاں 40 بدبختاں نے کمان وچ تیر رکھیا تے آپ دا سورہا جناب وہب بن منبہ، حالی منگنی بھی نہ ہوئی ہے بی بی آمنہ نال، اچانک اتھے کھڑ کے ویکھ رہے ہن کہ مارن والے 40 ہیں تے مری جان والا ایک ہے. وہب بن منبہ اپنے قبیلے دا سردار ہا. جویں بلوچستان وچ قبائلی نظام ہے نا، بگٹی قبائل، مینگل ہو گئے، ہراتی ہو گئے، ایویں ہی عرب وچ ہا. وہ اپنے قبیلے دا سردار ہا تے حیران ہو کے آدا اللہ سائیاں اس بچے دا کیڑا قصور ہے؟ مارن والے 40 مری جان والے ایک. اللہ خیر کر، اللہ خیر کر، اللہ خیر کر، اللہ خیر کر. ایویں آکھ رہے ہیں اللہ خیر کر، اللہ خیر کر. چنانچہ انہاں نے کمانا بچ تیر رکھے تے محمد کریم نے دے بابے نو مارن لگے. بھئی نہ محمد آئے گا نہ نبوت ساڑے گھروں نکلی گئی. جلے انہاں ایویں تیر کٹھے تے مارن لگے، آسمان تو بھا آئی. وہ 40 دے 40 مر گئے تے عبداللہ پھر بھی بچ گیا. آکو سبحان اللہ. اے انوار وڈے نمے نمے نوٹ لئی ودا ہے. انہیں کوئی تقریر کیتی ہے تے انہاں پائن اے دے ہوتے میرے ہوتے ساٹھ رہے ہیں. اے توانو دعوت دے رہے ہیں بھی تسی خیال کرو، لیکن تسی کنٹرول کرو. آج کل مہنگائی بڑی ہے. سبحان اللہ کیا. بھائی جان دی وجہ نال میں نو علی حیدر پورا زیادہ پیارا لگ رہا ہے. مایا جو دا نا نہیں لے رہا، شاید تسی سڑ دے ہو سو میں نا نہیں لے رہا. توجہ ہے جی، گھبرائے تا نہیں میرے دوست. سپیکر دی تار ٹوٹ جاندی ہے، تسی منہ بنا لیندے ہو، پتہ نہیں تساں سپیکر نال سیٹ ہو. حضور دے والدین دا میں ذکر پیا کردا. 40 تیرہ آلے مر سڑ گئے تے عبداللہ پھر بھی بچ گیا. وہب بن منبہ نو اللہ نے صرف ایک بیٹی دیتی ہے. اللہ کی قسم میں وضو سے بیٹھوں، میں نے یہ مضمون تیار کیا تھا 2 مہینے پہلے. میں سوچ رہا ہامی کہ میں موضوع کی تھیں پڑھا، مجھے نئی جگہ مل رہی تھی، سپیس نہیں بن رہا تھا. میں سندھ بھی گیا ہوں، میں بلوچستان بھی اسی 4-5 دنوں میں گیا ہوں. آپ انٹرنیٹ پہ چیک کر لیں، مجمع بھی ہزاراں لکھاں دے ہیں. میں موضوع نہیں پڑھیا. اتھے کیوں پڑھ رہے ہیں؟ میں نو پتہ ہے کہ اتھے بندے عادل ہیں. نالے ٹائم چنگا ہے، 2:30 بجے تک نبی کرسوں، کچھ آج دی آرام نال نماز پڑھ لے سوں. بس اے دن دا جڑا پروگرام رکھے دا فائدہ ہے کہ بھی ہوندہ ہے کہ 15-20 منٹ آدھا گھنٹہ تلے ہوتے بندہ ہو جاوے، کوئی فرق نہیں پوندا. سن دے بیٹھے. وہب بن منبہ ایدی ایک بیٹی ہے. کتنا؟ میں ایدہ نا چاونا ہے تو اڈا ہاں ٹھر جاونا. ایدی ایک بیٹی ہے، بہت بڑا سردار ہا. ایدی بھی بڑے زیادہ اٹھن. ایدی ایک بیٹی ہے اور اپنی بیٹی دے بارے وچ فکر مند بڑا ہا، کیونکہ ایک بیٹی ہے تے شریف آدمی دی بیٹی جیویں ہی جوانی دی دہلیز تے آوے نا، وہ داڑھی مچھاں کالا نہیں کردا. وہ ہر ویلے فکر مند رہندا ہے کہ اللہ سائیاں بچی دے ہاتھ پیلے ہومن تاکہ میں سرخرو ہو کے قبر وچ حضور نو منہ وکھاواں. شریف آدمی دی عادت ہے، بدماش دی گل نہیں. اے بڑا فکر مند ہے. اور بیٹی دا نا ہی میں داسی دے ماں کیا یاد کرو گے؟ ہاں جی، بیٹی دا ایک لقب ہے طیبہ، ایک لقب ہے طاہرہ، اور نا ایدہ میں لے لواں، ایدہ نا ہے بی بی آمنہ.
ہائے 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 اور تو سبحان اللہ کیا یار خدا دی قسم ہے جلے آمنہ بی بی دے نا تے بولے ہو میں یقین نال پیادا اے فرشتے بھی تو اڈے مقدرہ تے ہس پائے ہو سے آمنہ اور آمنہ دی ماں دا نا بی بی برا یہ بڑے فکر مند ہن کہ بچی ساڑی حسین بڑی ہے کردار بھی یہ دا چنگا ہے یہ دا رشتہ کریے تا کتھے کریے کوئی جوڑ برابر تا نہیں مل رہا جلے عبداللہ پاک بچ گئے نا یہ فوراں پہاڑ تو لتے شام نو گھر آئے کہ برا یعنی کہ حضور دی نانی آکھن لگی خیر اج پریشان بیٹھا ہے فرمایا پریشان تہاں آمنہ بھی جوانی تے قدم رکھ دی پئی ہے تے رشتہ بھی کوئی نہیں وہ کہ اچھا خیر ہے فرمایا خیر کیا ہے تیرے خاندان وچ بھی کوئی لڑکا ایسا نہیں میرے خاندان وچ بھی کوئی ایسا نہیں کتوں رشتہ آپ سی بی بی چپ کر کے دے اچھا ہن روو نا اللہ مہربانی کر سی آپ ہولے ہولے آدھن اچھا ایک جوان ہے ایک جوان ہے انہاں کے کیڑا فرمایا ذرا نیڑے لگ جی انہاں کے وہ عبد المطلب دا جڑا بیٹا ہے نا عبداللہ اے جیڑیاں بی بی دیاں آنسوں آگیاں علی حیدر پورا لے ہو فرمایا نا اجلک وہ وڈا سردار ہے وہ کعبے دا متولی ہے وہ دے کول تا بادشاہ جاندن وہ ٹھیک ہے عبداللہ سونا ہے لیکن اساں ان دے تو گھٹ ہیں وہ تا کسی دے گھر جاندہ نہیں وہ بادشاہ خود بلا لیندہ ہے بادشاہ ماں دے دروازے تے نہیں آندہ وہ ساڑھے کول کیا کرنا آئے گا محبوب بھائی جلے ماں دی ہنج نکلی ہے نا آمنہ نو ویک کے اللہ دی رحمت نو جوش آیا تے غیبی چو آواز ایک گھبراؤ نا کل میں عبد المطلب نو تواڈے گھر نہ بھیجا تا میں محمد دا نبی کہنے رب کہنے میں مولانا بہت اچھا سن رہے ہیں میں آپ کو سلام عقیدت پیش کرتا ہوں بہت اچھا سن رہے ہیں ہمیشہ ماؤں کا ذکر شریف سنتے ہیں اور شریف ہی کرتے ہیں روندے روندے بی بی آمنہ دی ماں سو گئی پیو بھی سو گیا علی حیدر پورا لے او بیٹا